کرم پڑھ کے سونا جے آیا نہ ہوندا کرم پڑھ کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم پڑھ کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا تے سانو گناہاں دی دھوپ سار دیندی سانو گناہاں دی دھوپ سار دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا جے سر تے محمد دا سایہ نہ ہوندا اور محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ کے خوب لکھتے ہیں کہ فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوندا میرے لگتا ہے کلام چھڑ گئے پہلے کوئی ربائی پیش کرنی پہنی ہے کیونکہ سارے بھائیوں سمجھ لگ دی بھی کیونکہ چپ چپ بندہ تے بور لگ دا ہے بھائی صاحب چپ چپ بندہ تے بور لگ دا ہے خوش ہوئے تے ہور لگ دا ہے تے پوریاں 90 نیکیاں لب دیا ہیں پوریاں 90 نیکیاں لب دیا ہیں سبحان اللہ تے کیڑا جور لگ دا ہے مل گیا آخو سبحان اللہ سبحان اللہ محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ کے خوب لکھتے ہیں کہ فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوندا نہ عرش کرسی تے نہ چن تارے شب و روز تے اے نہ ہوندے نظارے نہ جنو بشر نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ ہورا تے کسے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختہ تے تاجاں تے سلطان ہوندے نہ محلہ تے والی نہ دربار ہوندے نہ ملتی کسے نو کدی زندگانی ہوا اے نہ ہوندی تے نہ ہوندا پانی ربیع الاول دا جے کر نہ ہوندا مہینہ تے کون جاندا سی او مکہ مدینہ نہ میلاد ہوندے نہ نعت خوانی ثنا خانہ ہوندے نہ خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا